صحابہ دن محبوب علیہ السلام تشریف فرمائن، حضور فرمائے میرے صحابہ ادبوا اولادکم علی ثلاثۃ خصال، حضور فرمائے اپنے بالاں کو اپنی اولاد کو ترے شئی ضرور سکھاؤ۔ ادبوا فرمایا انہاں کو سکھاؤ، اے نہیں آکھا انہاں کو پڑھاؤ، گال تے غور کرنا ہے۔ حضور فرمائے ادبوا انہاں کو ادب سکھاؤ ترے شئی دا۔ پہلا حضور فرمایا حب نبیکم، پہلے اپنے بالاں کو اپنے نبی دی محبت سکھاؤ، انہاں کو اپنے نبی دا مبارک نام سکھاؤ، انہاں دے اماں سیدہ آمنہ سیدنا عبداللہ دا نام سکھاؤ، انہاں دے دادا جناب عبد المطلب دا نام سکھاؤ، مناف دا نام سکھاؤ، ہاشم دا نام سکھاؤ۔ فرمایا انہاں کو اپنے نبی دا نام سکھاؤ، نبی دے گھرانے دا نام سکھاؤ، انہاں کو اپنے نبی دی محبت سکھاؤ، اپنے نبی دا ادب سکھاؤ۔ اور دوجا فرمایا حب اہل بیت ہی، بات دوجے نمبر دے اپنے بالاں کو اپنے نبی دے گھرانے دی محبت سکھاؤ، اپنے نبی دی اہل بیت دی محبت سکھاؤ، انہاں کو مولا مرتضیٰ علی شیر خدا فاتح خیبر دی شان سکھاؤ، سیدنا امام حسن مجتبیٰ دا مقام سکھاؤ، جناب امام حسین دا مرتبہ رسو، انہاں دی اماں سیدہ طیبہ طاہرہ خاتون جنت فاطمہ الزہرا دا مقام و مرتبہ رسو۔ فرمائے انہاں کو اپنے نبی دی اہل بیت دا مقام دساؤ، انہاں دی شان دساؤ، انہاں دا مقام و مرتبہ سکھاؤ۔ لیکن سکھاؤ کیویں؟ اولاد کو نبی دی اہل بیت دی محبت سکھاؤ کیویں؟ جیویں حضور دے صحابہ کر کے دکھائیے۔ حضور فرمائے اپنی اولاد کو اپنے بالاں کو میری اہل بیت دی محبت سکھاؤ۔ سکھاون دا معنی ہے جیویں نبی پاک دے صحابہ کر کے دکھائیے، ایویں محبت سکھاؤ، جیویں حضور دے صحابہ تابعین تبع تابعین کر کے دکھائیے۔